كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أنه من عمل منكم سوءا بجهالة ثم تاب من بعده وأصلح فإنه غفور رحيم. اے میرے دوست، ہر وقت کا ہنسنا کہیں تمہیں برباد نہ کر دے. ہر وقت کا ہنسنا کہیں تمہیں برباد نہ کر دے. کبھی تنہائی کے لمحوں میں بیٹھ کر رو بھی لیا کر. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ پاک نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتھے کہ جس نبی مکرم نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور صراط مستقیم دا رستہ دسیا. دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیات، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ ان سارے دیا قبراں نور دے نال منور فرمائے جنہ دے ذریعے اے دین ساڈے تکر پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا ہے. صاحبو، عزیز ساتھیو، محترمہ، مکرمہ، معصمہ، میری ماں اور بہنوں،
اج رمضان المبارک دا پہلا جمعہ 1442 ہجری۔ بڑے ہی وہ لوگ خوش قسمت نے جنہوں اللہ نے یہ موقع نصیب فرمایا کہ وہ پچھلیاں اپنیاں غلطیاں کوتاہیاں انہاں تے نادم تے پریشان ہو کے اپنے رب نال صلح کر لین۔ کیونکہ میں اکثریت دے نال ایسے لوگ دیکھے نے جڑے 11 مہینے مساجد دے اندر نہیں آندے، رمضان المبارک دے مہینے دے اندر مساجد دا رخ کردے نے۔ کیا دوسرے 11 مہینے دے اندر کوئی کھلان پنان والا رب ہو رہے؟ یہ ہوئی رب ہے جو رمضان دے مہینے دے اندر ہے۔ کیا دوسرے 11 مہینے دے اندر اس رب تو علاوہ کسے ہور دی عبادت کرنے آ؟ اس بات تے ذرا غور کرنو میرے دوست، جڑے صرف اور صرف رمضان المبارک دے مہینے دے اندر ہی قرآن دی تلاوت کردے نے، صدقہ خیرات کردے نے اور نماز پڑھدے نے، اگر انہاں دی زندگی دے اندر دوبارہ انہاں نو میسر ہو گیا ہے، آج تو ہی اپنے رب نال وعدہ کر لین کہ انشاءاللہ دوسرے 11 مہینے دے اندر بھی اپنے رب نال انجی رابطہ رکھاں گے۔ انشاءاللہ وعدہ ہے نا انشاءاللہ۔ اور یہ مہینہ بڑا ہی عظمت والا ہے، بڑا ہی شان والا ہے، جس آیت مقدسہ نو میں تساں احباب دے گوشت گزار کر چکے ہاں۔ اس دے اندر اللہ پاک نے بڑی ہی ایک قیمتی بات دا تذکرہ فرمایا ہے۔ اللہ فرماندے نے او لوگ جنہاں نے جہالت دے اندر نہ سمجھی دے اندر گناہ کر لینے اور او میرے دروازے تے آ جان اپنی اصلاح کر لین، میں انہاں دے گناہاں نو غفور الرحیم میں اپنی رحمت دے نال معاف کر دیاں گا۔ یعنی اپنے گناہاں دی توبہ کر لین۔ توبہ دے 3 معنی نے، توبہ دے 3 معنی مورخین نے مفسرین نے لکھے۔ کیڑے کیڑے؟ ایک تے بندہ گناہ کر کے تے او دے تے شرمندہ ہوئے کہ یار نہیں سی کرنا چاہیے دا۔ دوسرا معنی کہ آئندہ تو گناہ نہ کرن دا دل دے اندر ارادہ کر لوے۔ تیسرا کہ جڑے گناہ ہو چکے نے انہاں دی رب دے کولوں معافی منگ لوے۔ یہ تینے دا مجموعہ یہ دا مطلب ہے توبہ کرنا۔ اور وہ لوگ بڑے خوش قسمت نے جڑے اپنے رب دے سامنے اپنے گناہاں دی استغفار کردے نے، اور پھر رمضان المبارک دے مہینے دے اندر اللہ پاک توبہ دے بارے اعلان کر کے فرما رہے نے، دعوت دے رہے نے کائنات دے لوگاں نو کہ آ جاؤ میرے دروازے تے آؤ، آ کے میرے کولو اپنے گناہاں دی استغفار حاصل کرو۔ سپیکر دی سمجھ آ رہی ہے یار؟ سارے بول پاؤ، یہ نہ میں گھنٹہ سوا کھپ جا تھی بعد چکو سانو تو سمجھ ہی نہیں آئی۔ بڑے خوش قسمت نے وہ لوگ جڑے اپنے گناہاں دی استغفار کر کے اپنے رب نو راضی کر لیندے نے۔ اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں، اللہ فرماندے نے وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ میرا دل کردہ میں زیادہ سے زیادہ قرآن پڑھا، کیونکہ رمضان تے قرآن دا بڑا گہرا تعلق ہے۔ ساڑھے جڑے بزرگ گزر گئے نا،
انہوں دے بارے یہ پڑھیا تو سنیا کہ وہ وظیفے رمضان چ گھٹ کرتے سن، زیادہ رب دا قرآن پڑھتے سن۔ انشاءاللہ شعر بھی کوئی 2-4 تمہیں سنا دیاں گے، واقعات بھی سناواں گے، لیکن قرآن میرا دل کرتا ہے کہ زیادہ پڑھا۔ ہو سکتا ہے میری تیری زندگی دا آخری جمعہ ہوئے، دوبارہ اے میسر سانو موقع نہ آئے۔ آئیے رب دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں، اللہ فرماتے ہیں وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا، آ جاؤ سارے میرے دروازے تے، آ جاؤ آ کے میرے کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگ لو۔ یا ایھا المؤمنون لعلکم تفلحون، او مومن جڑے نے بڑے کامیاب نے، جڑے اپنے گناہاں دیاں رب دے کول معافیاں منگتے نے۔ آئیے قرآن دا ایک اور مقام ہے، سورہ تحریم 28 پارہ ہے، اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنو، اللہ ایمان والوں نو مخاطب ہو کے کہہ رہے ہیں یا ایھا الذین آمنو توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربكم أن يكفر عنكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار يوم لا يجزي الله النبي والذين آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير۔ ترجمہ کیے اللہ فرماتے ہیں ایمان والےو آ جاؤ توبو الاللہ توبۃ نصوحا، پکی توبہ کر لو، سچے دل دے نال توبہ کر لو۔ اللہ فرماتے ہیں جڑے میرے کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگ لیندے نے، میں اپنے نبی تے اپنے نبی دے منن والیاں نو قیامت دے دن رسوا نہیں کراں گا۔ جڑے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے منن والے نے میں انہاں نو رسوا نہیں کراں گا۔ نورہم یسعی بین ایدیہم، اللہ فرماتے نے جڑے توبہ کرن والے نے کل قیامت دا دن ہوئے گا، انہاں دے اگے تے دائیں میں اپنے نور رکھ دیاں گا، انہاں دے اگے تے دائیں میرا نور ہوئے گا۔ ربنا اتمم لنا نورنا واغفر لنا، میں انہاں دے گناہاں نو معاف کر دیاں گا۔ انک علی کل شیء قدیر، کیونکہ میں اللہ ہر چیز سے قادر ہوں، میں اللہ ہر چیز نو بنانے والا۔ آئیے قرآن دا تیسرا مقام ہے، اللہ فرماتے ہیں واللہ یرید ان یتوب علیکم ویرید الذین یتبعون الشہوات ان تمئلوا میلا عظیما۔ جیڑا بندہ میرے کول گناہاں دیاں تم استغفار کردا ہے، گناہاں دی توبہ کردا ہے، شہوات تو بچدا بچاندا ہے، اللہ فرماندے نے میں انہاں واسطے اپنی رحمت دے دروازے کھول دیاں گا۔ جیڑے بندے خواہشات دے پجاری نہیں بندے، اپنی خواہشات دے پیچھے لگ کے طرح طرح دے گناہ نہیں کردے، اللہ فرماندے نے میں انہاں واسطے رحمت دے دروازے کھول دیاں گا۔ اور دنیا
دنیا دے لوگو آمنہ تے لال علیہ السلام فرماندے نے یا ایوہ الناس توبوا الاللہ فإنی اتوب الاللہ فی اليوم. آمنہ تے لال فرماندے نے میں ایک دن دے اندر 100 مرتبہ رب دے کول استغفار کرنا وا. حالانکہ میرے پیغمبر معصومان الخطا نے تیری میری واری ہوندی ہے اللہ فرماندے نے گناہاں دے قریب نہیں جانا. لیکن جدو تیرے تے میرے پیر و مرشد دا نمبر ہوندا ہے اللہ فرماندے نے او برائیو میرے نبی دے قریب نہیں جانا, او گناہوں میرے نبی دے لاگے نہیں جے جانا. ایتھے قاعدہ کلیہ ہی چینج ہو جاندا ہے. اے دے باوجود میرے آقا فرماندے نے میں ایک دن دے اندر 100 مرتبہ رب دے کولوں استغفار کرنا. ایک دن دے اندر 100 مرتبہ میں اللہ دے کولوں استغفار کرنا وا. آئیے توبہ قبول کرنے والا کون ہے؟ توبہ دی دعوت دین والا کون ہے؟ تے توبہ قبول کرنے والا بھی میرا اللہ ہے. میں نہیں کہہ رہا, رب دا قرآن اعلان کر کے فرما رہا ہے. اللہ فرماندے نے وَهُوَ الَّذِي يَقْبَلُ التَّوْبَةَ عَنْ عِبَادِهِ وَيَعْفُو عَنِ السَّيِّئَاتِ وَلَعَلَّكُمْ تفعلون. جیڑا بندہ میرے کو آ کے گناہاں دی معافی منگدا ہے میں اودیاں غلطیاں تے درگزر کر دینا وا. سیئات ولعلکم تفعلون میں درگزر کر دینا. فمن تاب من بعد ظلمہ فیصلہ پا دیا جدو رب دیاں نافرمانیاں کر کے اپنے آپ تے ظلم کرنا ہے, جدو جھوٹ بول کے رب نو ناراض کرنا ہے, سود کھا کے رب نو ناراض کرنا ہے, حرام کھا کے رب نو ناراض کرنا ہے, یتیماں مسکیناں دا مال کھا کے رب نو ناراض کرنا ہے, صدقہ خیرات نہیں دینا اپنے مال تے سپ بن کے بہ جانا ہے, بھائیاں دے حق تے قبضہ کرنا ہے, بیوہ عورتاں دے حق تے قبضہ کرنا ہے. جدوں اے سارے گناہ تیریاں لسٹاں دے اندر آ جان اللہ فرماندے نے او دنیا دے لوگوں فمن تاب من بعد ظلمہ فاصلح فإن اللہ یتوب علیہ ان اللہ غفور رحیم. جیڑا بندہ میرے کو توبہ کر دے, جیڑا بندہ اپنی جان تے ظلم کر بیندا ہے اللہ فرماندے نے میں گناہاں نو معاف کر دینا وا. میں او دے گناہاں تے معافی دی قلم پھیر دینا. آئیے رب دا قرآن کہہ رہا ہے انما التوبۃ علی اللہ للذین یعملون السوء بجہالۃ ثم یتوبون من قریب یتوب اللہ علیہم وکان اللہ علیما حکیما. اللہ فرماندے نے میں معاف کر دیاں گا. ہن ذہن دے اندر سوال پیدا ہوندا ہے کہ توبہ دی رب دعوت دے رہے نے, پھر توبہ رب قبول کرنے والے نے, پھر جڑا توبہ کردا ہے اللہ دے تے کنا خوش ہوندے نے. آمنہ دے لال علیہ السلام فرماندے نے صحیح مسلم دی حدیث ہے, حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے میرے آقا فرماندے نے کہ بندہ سواری تے بہ جاندا ہے, انج کر کے سفر شروع کر دیندا ہے, جنگل دے اندر پہنچ جاندا ہے, انج کر کے ایک درخت دے تھلے آرام کرن لگ پیندا ہے, او دا کھانا پینا سارا سواری تے رکھے آئے, آرام کر کے جدوں اٹھدا ہے کی ویندا سواریوں نو نظر نہیں آ رہی. ہن بندہ ہووے بھی بے آب ہو گیا میدان جنگلاں دے اندر, گرمی بھی بڑی ہووے, کھان پین نو سارا سامان غائب ہو جاندا ہے, سواری بھی غائب ہو جاندی ہے, بندہ سمجھدا میں ہن مر جانا ہے بھوک دے نال.
سارا جنگل چھان ماردا لیکن انہوں دی سواری او دی اونٹنی نہیں لبدی بڑا ترلے ماردا نہیں لبدا انہوں دا سواری نہیں لبدی آخر تک ہار کے آ کے اوتھے ہی بہ جاندا ہے اسے جگہ تے انہوں نیند آ جاندی ہے آمنہ دے لال فرماندے نے جدو تھوڑی دیر تو بعد او دی اکھ کھل دیئے تے او دی سواری او دے سامنے کھڑی ہے اینا خوشی دے اندر ہوندے اینا خوشی دے اندر آ کے کہندا اللہم اللہم اے میرے اللہ انا ربک میں تیرا رب انت عبدی و انا ربک اینا خوشی دے اندر آندا ہے کہندا تو میرا بندہ ہے تے میں تیرا رب حالانکہ کہنا سی تو میرا رب ہے تے میں تیرا بندہ ہاں خوشی اتنی ہوئی ہے انہوں پتہ ہی نہیں لگا کہ اللہم اللہم انت عبدی و انا ربک میں تیرا رب ہاں تے تو میرا بندہ ہے آمنہ تے لال نالے واقعہ سنا رہے نالے میرے آقا مسکرا پیندے نے میرے آقا فرماندے نے جنی اس بندے نو سواری ملن دی خوشی ہوئی ہے جیڑا بندہ رب نو منا لیندا ہے اے دے نالو کئی گنا اللہ اپنے بندے تے راضی ہو جاندا ہے پھر رمضان دا مہینہ ہوئے رمضان دا مہینہ تے جناب بندہ روزے دے اندر ہوئے تے رب دے کولوں گناہاں دیاں معافیہ منگے نظارہ ہی کچھ وکھرا ہوندا ہے اوئے ویکھ اللہ اپنے بندے نال کنا پیار کردے نے جویں چھوٹا جہا بچہ گھر روزہ رکھ لوے نا تے ماں او دا بڑا خیال کردی ہے کہ میرے بچے نے روزہ رکھے ہے چھوٹا ہے 6-7 سال دا ہے روزہ رکھے ہے بڑا خیال کردی ہے تے جیڑا رب 17 ماواں دے نالوں زیادہ تیرے نال پیار کردہ ہے اور روزے دار نال کنا پیار کردہ ہوئے گا اور روزے دار نال کنیاں محبتاں کردہ ہوئے گا آنا میرے آقا علیہ السلام فرمان دینے اللہ اس بندے نالوں زیادہ خوش ہوندہ ہے تے مومن دی پہچان بھی یہی ہے مومن دی شان بھی یہی ہے تے مومن ہے کیڑا ہے اللہ فرمان دینے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنٍ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا جتھے اللہ تے اللہ دے رسول دا حکم آ جائے مومن اپنیاں مرضیاں کردہ بولو مومن اپنی مرضی کردہ اپنی مرضی نہیں کردہ بلکہ اللہ تے اللہ دے رسول دا حکم مندہ ہے جویں ایک گھوڑے نو نکیل پائی ہوئے نا تے او دا مالک او دے ہاتھ دے اندر او دی نکیل ہوندی ہے ایک گھوڑا اپنی مرضی نال ادھر ادھر رخ چینج نہیں کر سکدا جیڑا مومن جنہیں کلمہ پڑھیا ہے انہوں نکیل پہ گئی رب دے قرآن دی میرے نبی دے فرمان دی او بھی اپنی مرضی دے نال اپنا رخ چینج نہیں کر سکدا مومن دی پہچان ہے وے اللہ فرمان دے نے الطائبون العابدون پھر کہہ دیو اے رمضان دا مہینہ جے کئی گنا اے پکھا بند کر دیو رمضان دا مہینہ کئی گنا زیادہ ثواب ملے گا سبحان اللہ کہن دے نال اللہ فرماندے نے الطائبون العابدون حامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون حدود اللہ وبشر المؤمنین
جڑا بندہ توبہ کردا ہے انہاں مومناں نو بشارتاں نے ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر تشریف فرمانے مسجد نبوی دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام انج کر کے بیٹھے ہوئے نے انج کر کے جناب ابو بکر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول آندے نے او ابو بکر سارے انبیاء دے وچوں اگر انبیاء تو بعد کسے نو مقام ملے ہے صرف جناب ابو بکر نو ملے ہے بڑی توجہ طلبات ہے آگے کہندے نے اللہ دے نبی جی مینوں دسو تے صحیح نا میں کیڑا نماز دے اندر کیڑی دعا کرا اللہ میرے گناہاں نو معاف کر دے وے اللہ میرے گناہاں نو معاف کر کے نیکیاں بنا دے وے او ابو بکر جڑا ہر جگہ تے میرے نبی تھے نال دنیا تے قبر دے اندر حشر دے اندر حوض کوثر تے جنت دے اندر جناب ابو بکر نو میرے آقا فرماندے نے اے جناب ابو بکر سامنے بیٹھے نے وا ابو بکر میں تیری عظمتاں دے قربان جاواں تو آمنہ دے لال دے سامنے بیٹھ کے میرے پیغمبر دا چہرہ انور ویکھ رہا ہے اوے جڑے تیرے تے تذکرے رب دے قرآن دے اندر نے اللہ فرماندے نے قد نرا تقلب وجهک فی السماء میرے آقا فرماندے نے ابو بکر انج کر اے دعا یاد کرتے نماز دے اندر پڑھیا کر فیصلہ بادیا آ تو یہ دعا پڑھیا کر کیڑی دعا ہے اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرتا اے دعا پڑھیا کر وارحمنی اللہ میرے تے رحم کر دے اللہ میرے گناہاں نو معاف کر دے اے دعا پڑھیا کر دعا دا ترجمہ ہے وے الہی پریشانیاں دور کر دے الہی پریشانیاں دور کر دے غم دے پہاڑاں نو کافور کر دے میرے کول عیباں دے لکھاں خزانے تیرے کول بخشش دے لکھاں بہانے آنا رمضان دا مہینہ ترلے ماریا کرم تے کیا کر اپنے اللہ نو میرے کول عیباں دے لکھاں خزانے تیرے کول بخشش دے لکھاں بہانے تیری ٹھاٹ رحمت دی بدیاں نو تووے میرے جے آسی کیوں بے آس ہووے میں گنہگار عاجز ہاں بے کس بیچارہ مگر تیری رحمت دا کوئی نہیں کنارا میں غیران دے در تے کیوں دامن پھیلاواں میں غیران دے در تے کیوں دامن پھیلاواں کیوں مشرک بنا کیوں جہنم نو جاواں میرا ایمان تو حاجت روا ہے نہ میرا ایمان تو حاجت روا ہے نہ تیرے سوا کوئی مشکل کشا ہے میں ہر ویل تیرے ادھر تو میں منگا میں ہر ویل تیرے ادھر تو منگا تو دیندہ نہ تھکے میں لیندہ نہ سنگا آنا رحمان دے سامنے ترلے مار لے آنا اللہ دے سامنے جدو ترلے مارے گا اپنے گناہاں دے استغفار کریں گا وہ انسان تے ہے ہی گنہگارے آمنہ تے لال فرمان دینے جیڑا بندہ اگر اے انسان گناہ نہ کر دے اللہ کو معافی نہ مانگ دے گناہ کر کے اللہ اس مخلوق نو ختم کر کے اور کوئی مخلوق پیدا کر دیندہ جیڑی گناہ کر کے اپنے رب دے کھول معافیاں مانگ دیں ہن اے دا مطلب اے نہیں کہ اللہ گناہ دی دعوت دے رہے ہیں اللہ گناہ کہہ رہے ہیں کہ کر نہیں بلکہ اللہ بخشش دے بہانے تینوں دس رہے ہیں اللہ اپنی بخشش دے رحمت دے دروازے تینوں دس رہے ہیں آؤ نہ لوگو جیڑا بندہ اللہ دے کولوں اپنے گناہاں دی توبہ کر لیندہ ہے اللہ دے کولوں اپنے گناہاں دیاں معافیاں مانگ لیندہ ہے آمنہ دلال علیہ السلام فرمان دینے اللہ اس
بندے دے گناہاں نو صرف معاف ہی نہیں کردا یکفر عنہم سیئاتہم اللہ اس بندے دے گناہاں نو اللہ نیکیاں نال تبدیل کر دیندے نے رمضان دا مہینہ تے کلیاں پہ جایا کر اپنے رب دے سامنے رویا کر اپنے رب دے سامنے گڑ گڑایا کر اپنے رب دے سامنے ترلے ماریا کر پتہ نہیں میرے ویر میرے برادر کتوں اس دنیا تو چلے جانا جی میری ماں پچھلے رمضان دے اندر ہے سی آج میری ماں میں نو نظر نہیں آ رہی بڑے ایتھے بیٹھے نے جنہ دیاں ماں تے جنہ دے جناب باپ دنیا تو چلے گئے نے جنہ دے جناب بڑے بڑے پیار کرن والے اس دنیا تو جا چکے نے اس دنیا تو جناب ہونا نے اپنا رخ چینج کر لے آئے اور نہیں رہنا یار پیارے آنے اور نہیں رہنا یار پیارے آنے جانئی محل منارے آنے چھپ جانئی چانتے تارے آنے کچھ دن تا ایتھے ڈیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کوئی پھیرائے ایتھو نظر بچا کے ٹور چلیے اگئی سفر لمبیرا آئے جدو آخری آوے شاہ اللہ پڑھ لا الہ الا اللہ میری لگی توڑے نبھائے اللہ مینو فقط سہارا تیرا آئے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کوئی پھیرا آئے یہ تو نظر بچا کے ٹور چلیے ساڈا اگے سفر لمبیرا آئے آن اپنے گناہاں دیاں معافیاں مانگ لے آن اپنے گناہاں دیاں معافیاں مانگ لے آ جڑا بندہ گناہاں دی توبہ کر لیندا اللہ سے بندے نو صرف معافی نہیں کردا بلکہ او تے گناہاں نو نیکیاں بنا کے اپنی جنت دا داخلہ نصیب کر دیندا ہے نبی کائنات جناب محمد الرسول اللہ صاحب کہہ دو صلی اللہ ہو پھر کہہ دو صلی اللہ علیہ وسلم اللہ آج تیسرا روز ہے تیرا مہمان آہستہ آہستہ ساڑھے کو بچھڑ رہے آئے میں اس واسطے آج توبہ دا عنوان رکھے ہے کہ 27 دن باقی نے اپنے گناہاں دی توبہ کر کے رب نو منا لو اپنے گناہاں دی توبہ کر کے اے نہ سوچی میرے گناہ بڑے نے اے نہ سوچی میرے گناہ بڑے نے میں تے جھوٹ ہی بڑے بولنا وا نہ میرے ویر میرے برادر جتنا بھی بڑا گناہ ہوئے ایک وری آ جا رب دے دروازے تے اللہ گناہاں نو معاف کر دیندا ہے حیات الحیوان کربی دی کتاب ہے او دے اندر ایک واقعہ لکھے آئے این کر کے 7 بندے چوری دا ارادہ لے کے نکل دینے ڈاکہ مارن واسطے چلے نے این کر کے جیسے پنڈ دے اندر جا کے ڈاکہ مارنا ہے جیسے پنڈ دے اندر چوری کرنی ہے مغرب تو پہلو باری بے جامتے نے جنگل دے اندر ڈیرے لا لیندے نے انہا ڈاکوان دا سردار ایک عبداللہ نامی سردار ہے جیڑا انہا دا سردار انہا دا سرگنا ہے این کر کے انہا نو ایک جگہ تے بیٹھا دیندہ ہے کہ اندہ تسی ایتھے بابا میں قضائے حاجت تو فارغ ہو کے آنا اے سارے چور بیٹھے نے اے قضائے حاجت واسطے پشاب کرن واسطے دور چلا جاندہ اے کیوے اندہ ایک درخت وال نظر مار دے انج کر کے ایک کوا آندہ درخت کوئی چیز رکھ دائے پھر اڑ جاندہ چیز رکھ دائے پھر اڑ جاندہ اے جناب چوران دا سردار عبداللہ جیڑا ہے اے وندہ پیا اے بڑا پریشان ہے کہ کی مواجرہ ہے آخر اوکھا سوکھا ہو کے درخت دے اتے چڑھ جاندہ ہے او فیصلہ باتی ذرا بیکھنا
मेरे रब दियां कुदरतां मेरे रब दे करिश्मे वेखना। इंज करके चोर डाकुआं दा सरदार की वेंदा है अन्ना सप इंज करके परिंदा जेड़ा है अन्ने सप दे मुंह दे अंदर ले आके ओनू रोटी पिया देंदा है। अन्ने सप नू रोटी देन वाला कौन है? ते असी खलक तो दैया दैया अल्लाह ने सानू अपने हाथ दे नाल बनाया, लेकिन साडा असी कहने जे झूठ ना बोलीए तो काम नहीं चलता, जे सच बोलीए तो कारी साहब गाह की नहीं आते, वो साडे ते यकीन ही नहीं करते। और रोजी रसां कौन है? ये डाकुआं दा सरदार वेंदा कि ये अन्ना सप ये जिसम ते कप कपी तारी हुंदी है, बड़ा परेशान हुंदा थले उतरे आए कहंदा यारो मैं ते अज तौबा कर लईए, मैं वेख्या अन्ना सप ते ओनू रोजियां मेरा अल्लाह पिया देंदा है। आपां हट्टे कट्टे जवान आ, सानू भी रब रोजी देवेगा। वो सारे कहंदे ने जनाब अब्दुल्ला जी असी भी तेरा ही सदका जा रही वा, जे तू तौबा कर लईए मैं भी अज तो असी भी तौबा कर लेने आ। सारे तौबा कर लेंदे ने, अब्दुल्ला उन्हां दे कपड़े भी उतरवा देंदा। ओ जनाब कहंदा बोसकी ते करंडी ते चोरी दा सूट ये भी ला दिओ, ये चोरी दा माल ये भी उतार दिओ। इंज करके जा रहे ने, जंगल दे विच जा रहे ने, अगों एक आवाज आउंदी है, औरत दी आवाज आउंदी है। औरत कहंदी वे आउण वालिओ तुहाडे विच कोई अब्दुल्ला आया है? जंगल दे विच ये परेशान हो गया। ते बाबा जी अब्दुल्ला गुरदासपुरी ने तर्जमा किया है, कमाल कर छड़ी। पता की कहंदे ने? कहंदे ने खड़क पैरां दा सुनिया माई ने आक सुनाया, खड़क पैरां दा सुनिया चोरां दी आवाज सुनी, खड़क पैरां दा सुनिया माई ने आख सुनाया वे आमन वालिओ तुहाडे विच अब्दुल्ला है कोई आया। क्या अब्दुल्ला किस दसिया तैनू मेरा नाम है ओ माई क्या जिस रब सच्चे नाल तू कर लईए सुला सफाई। अब्दुल्ला कहंदा बीबी साडे जिस्म नंगे ने ते साडा नां तैनू किन्ने दसिया? ते ए बीबी कहंदी है वे अब्दुल्ला जिस रब नाल सुलह कीती जे उस रब ने मैनू तुहाडा नां दसिया है। बीबी कहंदी आ जाओ मैं तुहाडे कपड़ियां दा इंतजाम कीता है। इंज करके कपड़े पवा लैंदी है ते लाड़े बना के अगे ला लैंदी है। कहंदी चलो घर मैं तुहाडे खाने दा भी इंतजाम कीता है। अब्दुल्ला रोन लग पैंदा कहंदा वाह अल्लाह मैं तेरियां कुदरतां दे कुर्बान जावां। उत्थे अन्ना सप सी ते सजाखा रोजी लियाण वाला सी, इत्थे असी सजाके हां ते बीबी अन्नी है, बीबी नू नजर नहीं आउंदा। इन्हें साडे कपड़ियां दा भी इंतजाम कीता है ते साडे खाने दा भी इंतजाम कीता है। ओए आ तू भी रहमान दे सामने तरले मारिया कर, आ ना गिड़गिड़ाया कर, अपने रब दे सामने तरले मार ले। अल्लाह दी कसम जदों रोएगा गिड़गिड़ाएगा तेरी अख दे विचों डिगण वाला जेड़ा अथरू है अल्लाह जमीन ते पा अंदर आएगा। अल्लाह अपने बंदे दे गुनाहां नू मुआफ कर देंदा ही। ऐ वेख ले मेरे आका अलैहिस्सलातो वस्सलाम दा एक परवाना बड़ा तवज्जो तलब वाक़या है। मेरे पैगंबर दा एक परवाना जी दा नाम है काब बिन मालिक। सब कह दो रजी अल्लाह तआला अनहो, रजी अल्लाह तआला अनहो। ए मेरे नबी दा परवाना है काब बिन मालिक, मेरे नबी दा परवाना, मेरे नबी दा जान सारे। इंज करके एक दिन की होया हजरत काब बिन मालिक फरमांदे ने जिन्नियां भी जंगा होइयां ने मैं गज़वा बदर तो इलावा सारियां जंगा दे अंदर शरीक होया वा, लेकिन गज़वा बदर दे अंदर मैं शरीक नहीं हो सकिया क्योंकि जल्दी दे नाल आनन फानन फैसला सी। मैं शरीक
शरीक ना हो सकिया। ते कहंदे ने जदों ग़ज़वा तबूक दा मौका आया ते मेरे आका फरमांदे ने सहाबा तैयारी कर लो, दुश्मन दा मुकाबला करना है। हज़रत काब फरमांदे ने मैं बड़ा फरबा जवान सा, मेरा जनाब मेरे कोल पैसों दी भी रहल पैल सी। कहंदे ने मेरे आका फरमांदे ने सहाबा तैयारी कर लो, गर्मी भी बड़ी है ते काफरां दी तादाद भी बड़ी ज़्यादा है ते फल फसल भी पक गई है, तैयारी कर लो। हज़रत काब फरमांदे ने नबी पाक सानू रस्ता भी दस देंदे ने इधर दी जाना है। हज़रत काब रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने मैं क्या अज तैयारी करना कल तैयारी करना, अज तैयारी करना कल तैयारी करना। कहंदे ने काफला चले जांदा है, आमिना ते लाल चले जांदे ने, सारे यार नबी दे नाल चले जांदे ने। कहंदे ने मैं जदों मदीने दे अंदर मैं की वेना मुनाफिक रह गए ने, बुढ़े रह गए ने ते या बच्चे रह गए ने ते काब कोई काम भी नहीं, नबी दी गल नहीं मनी ते नहीं गया, एवें सुस्ती हो गई है। जदों मेरे आका ग़ज़वा तबूक दे मौके ते पहुंचदे ने मेरे आका फरमांदे ने सहाबा मेरा काब किथे वे, मेरा काब किथे वे। ते जनाब बनु सलमा दा एक बंदा बोलिया है कि अल्लाह दे नबी जी ओदे माल ने उन्होंने रोक लिया है, वो नहीं आ सकिया, ओदे मालो मता ने रोक लिया, नहीं आया। हज़रत उमर फरमांदे ने ना ना एडा बुरा कलमा ना बोल, मैनू पता है काब आमिना दे लाल नाल बड़ा प्यार करदा है, रहमान दे नाल बड़ियां मुहब्बतां करदा है। हज़रत काब फरमांदे ने मैं बड़ा परेशान भी की करा। इधरों जनाब मेरे आका अलैहिस्सलातो वस्सलाम जदों मदीने आ रहे ने हज़रत काब फरमांदे ने मेरा दिल काला पैन लग पैंदा है। मैं क्या काब नबी पाक नू की जवाब देना ही, ऐ काब केड़ा जवाब देवेगा नबी पाक नू, ऐ काब की बनेगा। कहंदे ने मैं क्या कोई बहाना बना लेना, फिर मैं घर वालियां नाल मशवरा कीता, मैं क्या नहीं नहीं सच बोलना है, झूठ नहीं बोलना, बहाना नहीं बनाना। कहंदा हज़रत काब फरमांदे ने आमिना दे लाल मस्जिद नबी दे अंदर आंदे ने, कहंदे ने मैं भी चला गया, मैं जाके आमिना दे लाल नू सलाम आखे आए। मेरे आका ने सलाम दा जवाब पता नहीं दिता है कि नहीं दिता। मेरे आका ने तबस्सुम फरमाया लेकिन बड़े गुस्से दे अंदर ने। कहंदे ने मैनू आका पुछदे ने ओए काब तू क्यों नहीं आया, ते मैं क्या अल्लाह दे नबी जी मैं बस सुस्ती हो गई है, मैं सच बोल दिता है। कहंदे ने दो सहाबा होर भी ने, वो भी मेरे नाल ने, ते जदों दूजे जड़े बंदे झूठ मार मार के जा रहे ने, बहाने बनाई जा रहे ने, मेरे नबी मखरो दियां दुआवां कीती जा रहे ने। हज़रत काब फरमांदे ने मैनू आका फरमांदे ने ऐ काब जा चला जा रब दे हुक्म दा इंतजार कर। हज़रत काब फरमांदे ने मैं मस्जिद नबी दे अंदर आंदा, कोई नबी दा यार मेरे नाल ना बोलदा, आमिना ते लाल भी मेरे नाल ना बोल दे। ओ जरा सोच जदों मेरे नबी ना बोलदे होणगे काब दे सीने ते छुरियां वजदियां ने। काब फरमांदे ने मैं अगे हो के नबी पाक नू सलाम करदा, मैं कानी जी अख करके वेंदा मेरे नबी दे होंठ हिलदे ने कि नहीं हिलदे, फिर मैं टेढ़ी नजर करके वेंदा मेरे आका अपना चेहरा दूजे पासे कर लेंदे। हज़रत काब फरमांदे ने मेरे ते मदीने दियां गलियां तंग हो गईयां, दिन गुजरदे जा रहे ने, कोई मेरे नाल नहीं बोलदा, कोई नहीं बोलदा, मैं कल्ला ही तरले मार रहा अल्लाह मैनू मुआफ कर दे, मैं सुस्ती कर बैठा, मैं क्यों नहीं गया। ए ओ मेरे नबी दे यार ने जेड़ा तन मन धन मेरे नबी तो कुर्बान करने वाले। हज़रत काब फरमांदे ने मैं 40 दिन गुजर गया, 40 दिन गुजर गया, कोई बंदा मेरे नाल नहीं बोलिया। मेरा एक बड़ा गहरा यार सी अबू कतादा रजी अल्लाह तआला अन्हु, कहंदे ने मैं ओदे बाग दी दीवार ते चढ़ के पुछना वा ओए अबू कतादा मैनू ए दस
میں اللہ تے اللہ دے رسول نال پیار کرنا وا کہ نہیں کردا؟ ابو قتادہ نے کوئی جواب نہیں دیتا۔ میں پھر کیا ہوئے ابو قتادہ مینوں دس، انہیں مینوں پھر بھی کوئی جواب نہیں دیتا۔ میں تیجی دفعہ کیا ابو قتادہ کوئی بندہ میرے نال کلام نہیں کردا تے میرے تے مدینے دیاں گلیاں تنگ ہو گئیاں نے، میرا دل نہیں کردا میں کیڑے پاسے جاواں؟ آمنہ تے لال وال جانا وا چہرہ ہی پھیر لیندے نے، میں کدھر جاواں؟ میں کی کراں؟ میں کیڑے پاسے جاواں؟ حضرت ابو قتادہ فرماندے نے اللہ جانے تے اللہ دا رسول جانے۔ ادھروں حضرت کعب فرماندے نے جدو 40 دن ہوندے نے تے میں انج کر کے میں جانا بازار دے اندر شام دے علاقے دے پچھوں ایک بندہ آیا ہے قاصد، اتھوں دے شام دے بادشاہ دا پیغام لے کے آ کے کہندا اے خط دیتا ہے سانو بادشاہ نے تیرے بارے۔ حضرت کعب کہندے نے میں انج کر کے خط پڑھیا ہے تے خط دے اوتے لکھیا ہے میں سنیا اے تیرے آقا چھڈ دیتا اے تینوں، تو معمولی بندہ نہیں، تیری قدر ہے مینوں، آجا کول میرے تو جلدی، مینوں پیار ہے تیرا، وزیر بناواں کول بٹھاواں، تو مشیر ہے میرا، ساڑ دیتا اور رکا آگ وچ غصہ آیا، لگ پیاروں اللہ اگے، لگ پیاروں ون اللہ اگے، غم نے بہت ستایا۔ جدو بندہ کسے نہ روش پوے نا تے دوسرا کہندا یار اونوں چھڑ دے میرے وال آ جا۔ حضرت کعب نو شام دا بادشاہ کہندا او تیرے نبی نے تینوں چھڑ دیتا ہے، آ جا میرے وال آ جا۔ حضرت کعب آسمان وال نظراں اٹھا کے کہندے نے اللہ سائیاں کدھر جاواں، رسیا محبوب جے میرا، اللہ سائیاں کدھر جاواں، رسیا محبوب جے میرا، او ساتھی رس گئے میرے سارے، غماں نے گھیرا پایا، کہندے نے تیرے باجوں کون مناوے، کملی والے تائیں، رسیا محبوب منا دے اللہ، تو سچا رب سائیں، روندے نے تے کہندے نے اللہ میرے نبی نو منا دے، 40 دن ہو گئے نے کوئی بندہ نہیں بولدا مدینے دے اندر، 40 دنوں بعد ایک بندہ پیغام لے کے آندا ہے، کہندا ہے کعب آج تو بعد تو اپنی بیوی نال بھی نہیں بولنا، آج تو بعد اپنی بیوی نال بھی نہیں بولنا۔ حضرت کعب دیاں چیخاں نکل گئیاں، کہندے نے کیا میں طلاق دے دیاں؟ پیغام لے کے آن والا کہندا طلاق نہیں دینی، بس انہوں پیکیاں تے بھیج دے۔ جڑے دوسرے صحابی دی بیوی انہیں جا کے کیا اللہ دے نبی بڈھا ہے، یہ دے کولو کوئی کام نہیں ہوندا، اینو کھلائے گا کون، مینوں اجازت دے دیو۔ 3 صحابہ سن جڑے نہیں گئے، غزوہ تبوک تے نہیں شامل ہوئے۔ حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں بڑا تنگ ہو گیا، 50 دن گزر گئے، 50 دن گزر گئے، آمنہ دے لال نہیں بولے، صحابہ نہیں بولے، میں مدینے دیاں گلیاں دے اندر ترلے پیا مارنا، میں مدینے دیاں گلیاں دے اندر روندہ پھرنا، یا اللہ میں نو معاف کر دے، رسیا نبی میرے نال منا دے۔ وہ کیسا منظر ہوئے گا جدو آمنہ دے لال نہیں بول دے ہونگے۔ حضرت کعب بڑے ترلے مار رہنے، کہندے نے اچانک میں نو آواز آئی ہے یا کعب ابن مالک ابشر، او کعب راضی ہو جا، اللہ نے تیری توبہ نو قبول کر لے آئے۔
50 दिन गुजर गए ने 50 दिन गुजर गए ने कहते ने मैं इंज करके निकलिया मैं गया मस्जिद नबी के अंदर अल्लाह तुहानू सारा नू मदीने लै जाए उची आमीन कह दो फिर कह दो अल्लाह रमज़ान दा महीना दुआ दी कबूलियत दे औकात ने अल्लाह सानू लै जा मक्के दे अंदर अल्लाह सानू लै जा मदीने दे अंदर इंज करके काब फरमांदे ने मैं मस्जिद नबी दे अंदर पहुंचिया इंज करके जदों मैं मस्जिद दे अंदर पहुंचिया वा आमिना ते लाल बैठे ने इंज करके मैनू सीने दे नाल लाया मैनू 50 दिन दी जुदाई तो मेरियां टाई निकल जांदियां ने मेरियां अखां ढुल पैंदियां ने मैं रोई जा रहा वा रोई जा रहा मेरे आका फरमांदे ने ओ काब अल्लाह ने तेनू मुआफ कर देता ऐ काब परेशान ना हो ऐ काब गम ना कर इस वास्ते मेरे वीर आ भी तू भी आज अपने रब दे कोलो मुआफियां मंग ले अपने रब दे कोलो गिड़गिड़ा ले ते बह जाया करते क्या कर अपने अल्लाह नू मुआफियां दे कलम ने अज फिर अल्लाह सोनिया मुआफियां दे कलम ने अज फिर अल्लाह सोने कल ए पसंद तैनू तेर अल्लाह सोने गफलत अंदर सारी गफलत अंदर सारी उम्र मैं गुजार नहीं सिर ताई गुनावा ले आए केर अल्लाह सोने चंगा या मंदा आखिर तेरा बंदा ओ रमजान दा महीना सहरी दा वेला होए तरले मारिया करते पै जाया कर एक कोने दे अंदर ते क्या कर अपने रहमान नु चंगा हाँ या मंदा आखिर तेरा बंदा आंदे आंदे होई मैथों तेरे अल्लाह सोने मुआफियां दे कलम ने अज तेरियां अतावां अगे तेरियां अतावां अगे मेरियां खतावां की ओ टन्ना दे मुकाबले की शेर अल्लाह सोने मुआफियां दे कलम ने अज गिन गिन के अल्लाह जी इन्ने गुनाह ने गिन गिन के अल्लाह जी खतावां दस केड़ियां मच गया मेथों ते अंधेर अल्लाह सोने मुआफियां दे कलम ने अज फिर अल्लाह सोने आखिरी बात सुना के अपनी बात नु मुकाना मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने एक बात सुनाई बड़ा तवज्जो तलब वाक़या है मेरे आका फरमांदे ने पहले जमाने दे अंदर बनी इसराइल दे अंदर एक बंदा किफल नामी बंदा बड़ा अमीर है ओदे जनाब रिश्तेदार है एक गरीब औरत आउंदी है जिदा खामद कोई नहीं ते बच्चे छोटे छोटे ने अपने यतीम बच्चों वाल वेंदी है ते बड़ा रोंदी है बड़ी गरीब है खान नू कुछ नहीं ओ तेरे दस्तरखान ते तरह तरह दे खाने होण लेकिन गरीबां दा ख्याल नहीं करदा आंदे ना ते लाल फरमांदे ने जाके किफल नू कहंदी है वे किफल इंज कर मैनू थोड़े जे पैसे दे दे किफल कहंदा मैं तेरे नाल बुराई करांगा मैं सिना करांगा ए बीबी घर जांदी है ए कहंदी मैं कदी गुनाह नहीं कीता कदी बुराई नहीं कीती घर जांदी है बच्चे रोंदे ने तड़पदे ने मां बड़ा प्यार करदी है जदों मां वेंदी है बच्चे रोंदे पै ने मां फिर किफल दे कोल आंदी है आके कहंदी है वे किफल जो दिल करदा ही कर ले पर मैनू पैसे दे दे मेरे कोल बच्चों दी भुख नहीं वेखी जांदी मैं बड़ी गरीब हाँ अल्लाह जेड़े गरीब ने उन्हां दी गुरबत नू दूर कर दे उची आमीन कह दो अल्लाह जेड़े गरीब ने उन्हां दी गुरबत नू दूर कर दे अल्लाह जेड़े तंग दस्त ने तंग दस्तियां दूर कर दे अल्लाह जेड़े परेशान ने परेशानियां दूर कर दे अल्लाह जेड़े बेरोजगार ने रोजगार अता कर दे आमिना दे लाल फरमांदे ने ए बीबी रोंदी है कहंदी है वे किफल दे दे
جو دل کر دئی میرے نال کر لے. انج کر کے اے بی بی سامنے کھڑی ہے, کفل لے جاندا ہے کمرے دے اندر. جے بی بی دا جسم انج کر کے کمبن لگ پیندا ہے تے بی بی روئی جا رہی ہے. تے کفل کہندا نی بی بی کیوں پئی رونی ہے؟ تے بی بی کہندی ہے وے کفل میں آج تک ہو جیا گناہ نہیں کیتا, میں آج تک زنا نہیں کیتا, میں کل قیامت دا دن ہوئے گا رب نو کی منہ وکھاواں گی, میں کدی گناہ نہ کر دی. میرے چھوٹے چھوٹے بچے نے روندے نے تے ماں کولوں ویکھیا نہیں جاندا. اوے عظمتاں کی سناواں ماں دیاں, اوے تار دندیاں نے دعاواں ماں دیاں. عظمتاں کی سناواں ماں دیاں. رو پائے میرے نبی جب یاد آئیاں وفاواں ماں دیاں. اے بی بی رو پیندی ہے. اج عتیق نو اپنی ماں نظر نہیں آ رہی, اج بڑیا بڑیا نو ماں نظر نہیں آ رہی. بڑی توجہ طلب دل تے ہاتھ رکھ کے گل سن لے. کہندی ہے میرے بچے بھوک نال روندے نے, میں اس واسطے مینوں دے دے کفل پیسے دے دے. اے روندی ہے. کفل کہندا نہیں بی بی کیوں ڈرنی ہے؟ بی بی کہندی ہے وے کفل اوے جا ویکھ قبر دی وادی نو, آبادیاں دی بربادی نو. اے کفل مینوں قبر یاد آ رہی ہے, کل قیامت دا دن ہوئے گا. انج کر کے رب دے دربار دے اندر کھڑی ہوواں گی. اللہ کی کہن گے, اللہ مینوں پوچھن گے, میں کی جواب دیاں گی؟ اے کفل بھی رون لگ پیندا ہے. او جدوں بندہ رو پوے تے کم بن جاندا جے, جدوں بندے دی اکھاں ڈل جان کم بن جاندا ہے. جدوں بندے دی اکھاں ڈل پین ادو سمجھ لو کہ کم بن گیا. جدوں بندے دی اکھاں ڈل پیندیاں نے ادو کم بن جاندا ہے, ادو کم بن گیا تے رب راضی ہو گیا. اے جڑا کفل ہے اے کہندا ہے نی بی بی آ پیسے لے جا, جا چلی جا, جا میری اکھاں تو دور ہو جا. اے بی بی نے یہ پیسے پھڑے نے, آ رہی ہے تے گھر آ گئی ہے. رات دا ویلا ہے تے صبح جدوں لوگاں نے ویکھیا سنیا کفل مر گیا. اے کفل نے رات نو اپنے رب نو منا لیا. کفل نے کہا اللہ مینوں معاف کر دے, میں بڑا گنہگار ہاں, اللہ میں بڑا خطا کار ہاں. میرا رب تے 7ویں آسمان تو پہلے آسمان تے آ کے کہندا او میرے بندے منگنا تیرا کام ہے, عطا نہ کر دیاں تے مینوں رب قدیر کنے کہنا ہے. انج کر کے جڑا کفل ہے اے کفل انج کر کے جدو ترلا مارے ہیں, ترلا مارے ہیں. جدو زندگی دے مکھ جانے او سا بندے آ, اس سادہ کوئی نہیں وسا بندے آ. کیوں میری میری کیوں میری میری کرنا ہے, کیوں کفر دی بیڑی چڑھنا آئے. جھوٹا جھوٹیاں دا ہندائی اور راہ بندے آ, جدو زندگی دے مک جانے سا بندے آ, تینوں تیرے آپ نواؤنا ہے. کدی غور کریا کر, غور کریا کر, تینوں تیرے آپ نواؤنا ہے. تینوں پھٹے دے اتے لٹاؤنا ہے. پھر منجی تے دین کے پابندیاں, اس زندگی دا کوئی نہیں وسا بندیا. تینوں دو چادر وچ لپیٹن گے, لوکی آ کے تے منہ تیرا ویکھن گے. دو چادراں دے اندر لپیٹ دیتا جائے گا, دو چادر اندر لپیٹن گے, لوکی آ کے تے منہ تیرا ویکھن گے. تین جندرے دین گے, تین بند جڑے نے تین جندرے دین گے.
بندیا اس زندگی دا نہیں کوئی ویسا بندیا تینو الفی ایک پہناون گے انو جیب بے کوئی نہ لاون گے او جیب نیکیاں دی پر کے او جا بندیا اس زندگی دا کوئی نہیں وشا بندیا لوگاں نو پتہ لگ گیا کفل مر گیا ہے جدو آئے نے انج کر کے اللہ نے دی توبہ اینی پسند آئی ہے فیصلہ بادیا اینی پسند آئی ہے اللہ نے دروازے تے لکھ دیتا ہے ان اللہ قد غفر الکفل لوگ آئے نے تے آپ ہی اللہ والوں لکھے ہے دنیا والوں میں کفل دے گناہاں نو معاف کر کے نو جنت دا داخلہ نصیب کر دیتا ہے جیڑا رحمان دے کولوں اپنے گناہاں دی توبہ کر لے اللہ دے گناہاں نو صرف معاف ہی نہیں کردا اللہ نیکیاں بنا دیندا ہے اللہ نیکیاں دیندا ہے اس واسطے میرے ویر میرے برادر وقت اجازت نہیں دیندا زندگی رہی تو انشاءاللہ پھر ایسے ہی موضوع تے بیان کریں گے اللہ دے کے دعا ہے جو سنے جو سنائے اللہ اس دے عمل کرنے توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین